فرماتے ہیں اے محمد بن ابو بکر میرے یار صدیق اکبر دی پشت دے وچوں میں علی دا پتر ہے. بول سبحان اللہ. الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین. ونحن علی ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. حضرت شیر محمد آفتاب علم الدین جلوہ عین حق انوار رب العالمین. مادن جود و کرم چشمہ صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے. محبت دے نال بآواز بلند پڑھ لیجیے الصلاۃ والسلام وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلى آلك وصحابك يا محمد رسول الله. بان یار نبی دیا یاراں دا. بولو سبحان اللہ. بان یار نبی دیا یاراں دا. بن یار نبی دیا یاراں دا. بن یار نبی دیا یاراں دا. بن یار نبی دیا یاراں دا. شک ہوئی تے چل مدینے. شک ہوئی تے چل مدینے. ویکھ لے جوڑ مزاراں دا. بن یار نبی دیا یاراں دا. رب سچا جندی شان ودھاوے. آپ محمد نال سلاوے. رب سچا جندی شان ودھاوے. آپ محمد نال سلاوے. سو سو دشمن زور جلاون. سو سو دشمن زور جلاون. پیار نہیں چھپدا یاراں دا. بن یار نبی دے یا یاراں دا. یاراں دا بن یار نبی دے یا یاراں دا. ہاں توڑ دے ساتھی توڑ پچاون. انگلیاں پھڑ کے جنت جاون.
ساتھی توڑ پچاون انگلیوں پھڑ کے جنت ویس نال نبی دے سیر کرسن نال نبی دے سیر کرسن جنت دے گلزار دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا توڑ دے ساتھی توڑ پچاون قدمی لگدی اور نبھاون باج وزیراں زینت نہ ہووے باج وزیراں زینت نہ ہووے شان نہیں سردار کا بن یار نبی نا یاراں دا بن یار نبی دے یاراں دا اج تائیں وچ دربار دو نبی دے پہرے دار اج تائیں وچ دربار دو نبی دے پہرے دار پیر علی نے خود دفنایا پیر علی نے خود دفنایا جوڑا خدمت گاراں کا بن یار نبی یاراں دا بن یار نبی دے یاراں دا شمع رسالت دا پروانہ جان دا جسمو ہے کل زمانہ شمع رسالت دا پروانہ جان دا جسمو ہے کل زمانہ نام صدیق رفیق پیارا نام صدیق رفیق پیارا ساتھی بنیا غاراں دا بن یار نبی یاراں دا بن یار نبی دے یاراں دا نام عمر دا دل نو بھاوے نام عمر دا دل نو بھاوے پاک نبی جس نو بلاوے دین اسلام دی شان ودھاوے دین اسلام دی شان ودھاوے شان دیکھو دلداراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا بولیے سبحان ذوالنورین سونا عثمان جمع کیتا جس پاک قرآن ذوالنورین سونا عثمان جمع کیتا جس قرآن دختر پاک نبی نے دتیاں دختر پاک نبی نے دتیاں شان دیکھو بگاراں دا بن یار نبی دے یاراں یاراں دا بن یار نبی دے یاراں دا آخر کے اندر شیر خدا دا ذکر کرنا بول سبحان اللہ
حیدر صفدر شیر خدا را، حیدر صفدر شیر خدا را، اے نہیں سونا تکیا کردہ، حیدر صفدر شیر خدا را، اے نہیں سونا تکیا کردہ، پیر علی نو بزدل آکھن، پیر علی نو بزدل آکھن، شان دیکھو حبداراں دا بنیا نبی دیا یاراں دا، پیر علی نو بزدل آکھن، پیر علی نو بزدل آکھن، حال دیکھو حبداراں دا بنیا نبی دیا یاراں دا بنیا نبی دیا یاراں دا۔ مسلک حق اہل سنت و جماعت رکھنے والے غیور مسلمان بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ التحیۃ و ثناء بعد۔ آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لا دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شان ہو جل مجدہ الکریم، میں بندہ نہ چیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، آپ احباب دے سامنے اس خطبہ جمعۃ المبارک دے موقع تے جس موضوع تے بیان کرنا ہے اس دا عنوان ہے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ اور اہل بیت اطہار رضی اللہ تعالیٰ عنہ کی باہمی رشتہ داریاں، صحابہ کرام دیاں اور اہل بیت کرام دیاں میں آپس دے اندر باہمی رشتہ داریاں تواڈے سامنے پیش کراں گا۔ تے جڑے شیعہ نے، جڑے رافضی نے، جڑے غالی نے، خارجی نے، الحمدللہ انہاں دا رد ہوئے گا اور اہل سنت و جماعت دی حقانیت سامنے آ جائے گی۔ بولو سب تو پہلا اللہ دا قرآن پیش کرنا وا، پھر حدیثاں دے ٹگ لا دیاں گا، اہل سنت و جماعت کی حقانیت خود بخود سامنے آئے گی۔ بولو سبحان اللہ۔ دوستان گرامی، اللہ دا قرآن بیان فرماندا ہے محمد الرسول اللہ، محمد پاک اللہ دے رسول نے، والذین معہ اشداء علی الکفار، محمد کریم لجپال دے جڑے سنگی نے، ساتھی نے، وہ کون نے؟ صحابہ کرام نے اور اہل بیت کرام نے۔ انہاں دی صفت اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر بیان فرمائیے، اشداء علی الکفار، فرمایا نبی دے سنگی صحابہ تے اہل بیت تے کافراں تے سختی دے نال پیش آندے نے۔ رحماء بینہم، اور آپس دے اندر بھائی بھائی نے، نرم دل نے۔ بولو سبحان اللہ۔ تے انہاں کمینیاں نو حیا نہیں آوندا جڑے نبی دے صحابہ تے اہل بیت نو بار والا کہندے نے، در والا کہندے نے۔ رب دا قرآن انہاں نو ایک کہہ رہا ہے، بھائی بھائی کہہ رہا ہے، نرم دل آپس دے اندر کہہ رہا ہے۔ تے انہاں نو حیا کرنی چاہیے رافضیاں نو جڑے نبی دے یاراں نو جدا جدا کردے نظر آندے نے۔ یار انہاں کمینیاں نو میں پوچھنا وا، شریعت پاک دے اماماں نے سانو دسیا وے کہ صحابہ کرام دی اہل بیت کرام دی آپس دے اندر جنگاں ہوئیاں نے، گلاں باتاں ہوئیاں نے، لڑائیاں ہوئیاں نے، مگر سانو
پھر انہاں مشاجرات دے اندر پین تو بحث کرن تو منع فرمایا گیا، خاموشی اختیار کرو۔ جدو اللہ دا قرآن بیان فرما رہا قُلْ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، میں نبی دے سارے صحابہ نال جنت دا وعدہ فرما لیا ہے، خیر دا وعدہ فرما لیا ہے، تے ونڈے پان والا انہاں نبی دے صحابہ تے اہل بیت نو جدا جدا کرن والا رافضی کمینہ کون ہوندا؟ اللہ اکبر کبیرہ۔ نمبر ایک خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء بالتحقیق حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار اور انہاں دے خاندان دے نال اہل بیت کرام دیاں رشتہ داریاں ہن پیش کرنا، ذرا بول سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار حضور پاک سرکار دے صحابی بھی نے، پہلے ایمان لے آنے والے بھی نے، یار غار بھی نے اور یار مزار بھی نے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے وصال مبارک تو بعد حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار دی صاحبزادی حضرت سیدہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ دے نال نکاح فرمایا ہوئے۔ اس رشتے دی وجہ تو حضرت ابو بکر صدیق حضور پاک سرکار دے لگے سسر پاک کی لگے جنہوں تو سورا کہندے ہو، تے انہاں کمینیاں نو حیا کرنی چاہیے۔ حضرت صدیق اکبر نو کہندے نے در والے نے باہر والے نے، میں تیرے کول پوچھنا وا ایمانداری نال دس جڑا سورا ہوندا وے او باہر والا ہوندا یا گھر والا ہوندا ہے؟ رب بول سبحان اللہ۔ خود شیعہ دیا کتاباں دے اندر بھی آندا ہے، سنیاں دیا کتاباں دے اندر بھی آندا ہے، حدیث پاک ہے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا یا رب العالمین میری امت میں سے جس نے مجھ سے شادی کی یا جس کو مجھ سے شادی ملی وہ دوزخ میں نہ جائے۔ حضور صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں اس بارے میں اللہ تعالیٰ سے میں نے عرض کیا تھا تو اللہ تعالیٰ نے مجھ سے وعدہ فرمایا ہے کہ میں ان کو دوزخ میں نہیں ڈالوں گا۔ ہونے نہ کمینیاں دا رد ہو گیا اور اہل سنت و جماعت حقانیت سامنے آ گئی۔ بول سبحان اللہ۔ ہن صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی زوجہ محترمہ حضرت سیدہ میمونہ بنت حارث رضی اللہ تعالی عنہا جنہاں دا تعلق بنی خشم قبیلے دے نال، انہاں دی والدہ دا نام ہند بنت عوف، ام المومنین حضرت سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا آپ دی ایک بہن اسماء بنت امیس، دونوں ماں جائیاں بہناں نے دو نکاح حضرت اسماء بنت امیس دا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار دے نال ہویا۔ بحوالہ طبقات الکبریٰ جلد نمبر 8 صفحہ نمبر 390 تے حوالہ موجود ہے، با حوالہ گل پیا کرنا وا۔ دوستان گرامی ان حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار اور حضور صلی اللہ علیہ وسلم دا اس رشتے دی وجہ تو سورا گھر ایک ہویا تے پھر باہر والے کیویں ہوئے؟ انہاں نوں حیا نہیں آندی؟ ذرا بول سبحان اللہ۔ ہن آ دسنا وا تینوں دوم حضرت سیدنا ابو بکر صدیق دا حضرت اسماء بنت امیس دے نال کیویں نکاح ہویا ہے، سناواں ذرا بول سبحان اللہ۔
صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالی عنہ سرکار آپ دے ایک بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ سرکار نے صدقے جاواں حضرت اسماء بنت امیس دا پہلا نکاح حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ سرکار دے نال ہویا وے یہ دونوں میاں بیوی نے پہلے ہجرت فرمائی حبشہ دی طرف حبشہ تو ہجرت کر کے مدینہ منورہ دی طرف آندے نے جنگ احد ہوئی جنگ احد دی اندر حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ سرکار شہید ہو گئے آپ سرکار دے دونوں بازو مبارک کٹے گئے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار فرماتے نے اے میرے صحابہ میں نبوت دی نگاہ دے نال دیکھ رہا ہاں میرے چاچے دا پتر حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنت دے اندر فرشتیاں دے نال اڑدا پھردا اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجوانا حضرت اسماء بنت امیس دے وچوں 3 لڑکے پیدا ہوئے نے حضرت جعفر طیار دے پہلے دا نام عبداللہ دوسرے دا نام محمد تیسرے دا نام اونے انہاں دی شہادت تو بعد حضرت اسماء بنت امیس حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نکاح مبارک دے اندر آئیاں باحوالہ گل پہ کرنا طبقات الکبریٰ جلد نمبر 8 صفحہ نمبر 399 تے حوالہ موجود ہے دوستان گرامی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی زوجہ محترمہ حضرت اسماء بنت امیس دی ایک بہن سلمہ بھی ہیں بنت امیس سلمہ بنت امیس انہاں دا نکاح مبارک حضرت سیدنا سید الشہداء حضور دے چاچا جان حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال ہویا اللہ اکبر یعنی جس گھر حضرت ابو بکر صدیق دا نکاح ہویا ہے اس گھر حضور صلی اللہ علیہ وسلم دے محبوب چاچا جان حضرت امیر حمزہ دا بھی نکاح ہویا اور اس گھر حضور صلی اللہ علیہ وسلم دا بھی نکاح ہویا ہے حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے نال ذرا بول سبحان اللہ اس رافضی خارجی غالی ٹولر میں آنا وا گندا جا رشتے تے پھر حیا کر تے پاک ہستیاں تے زبان درازی کرن تے اپنی زباناں نو لگام دیو اگے سن میرے ملت دے نوجواناں توجہ فرما حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار دی زوجہ محترمہ اسماء بنت امیس انہاں دی ایک مائی جاں بہن حضرت سیدہ ام فضل لبابہ بنت حارث انہاں دا نکاح حضرت عباس بن عبد المطلب دے نال ہویا وے جنہ دے وچوں حضرت سیدنا عباس دے بیٹے فضل عبداللہ عبید اللہ ماب قسم عبد الرحمن ایک بیٹی ام حبیب پیدا ہوئی ہے اللہ اکبر کبیر باحوالہ طبقات الکبریٰ جلد نمبر 8 صفحہ نمبر 388 تے حوالہ موجود ہے باحوالہ گل پہ کرنا بول سبحان اللہ ہن صدقے جاواں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار دے وصال مبارک تو بعد آپ دی بیوی حضرت مولا علی مشکل کشا شیر خدا دے نکاح مبارک دے اندر آئیاں میں پوچھنا وا یار مینوں اے دس
چشتی نو دس اگر دشمن ہوندے مولا علی تے ابو بکر سرکار تے کیا حضرت ابو بکر دے وصال تو بعد مولا علی سرکار آپ دی بیوی دے نال نکاح فرماندے؟ کوئی دشمن دی بیوی دے نال نکاح کردا؟ قطعاً بھی نہیں۔ معلوم ہویا سجن سن، دوست سن، آپس دے اندر بھائی بھائی سن، تا نکاح فرمایا، ذرا بولو سبحان اللہ۔ اور حضرت اسماء بنت امیس دے وچ مولا علی سرکار دے دو پتر پیدا ہوئے، پہلے دا نام عون بن علی ہے، دوسرے دا نام یحییٰ بن علی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت اسماء بنت امیس دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار دا ایک بیٹا محمد پیدا ہویا سی۔ شیعہ دیا کتاباں دے وچ بھی ثابت ہے، سنیاں دیا کتاباں دے وچ بھی ثابت ہے۔ طبقات الکبریٰ جلد نمبر 8 صفحہ نمبر 391 تے حوالہ موجود ہے۔ شیعہ دی کتاب کشف الغمہ جلد نمبر 1 صفحہ نمبر 320 تے حوالہ موجود ہے، بحوالہ گل کیا کرنا وا۔ مولا علی سرکار نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے بیٹے نو اپنا محبوب فرمایا، فرمایا میرا ربیب ہے، آپ ان دے نال پیار فرما دے سن۔ آپ فرما دے نے مولا علی سرکار کہ میں ابو بکر صدیق دے بیٹے محمد دی پرورش کیوں نہ کراں، ابو بکر صدیق دے بیٹے محمد بن ابو بکر دی تربیت کیوں نہ کراں۔ آپ فرماتے نے کہ محمد بن ابو بکر میرے یار صدیق اکبر دی پشت دے وچوں میں علی دا پتر ہے، بول سبحان اللہ۔ ہن رشتے گندا اور اپنے ایمان نو تازہ کردا، ذرا بول سبحان اللہ۔ دوستانے گرامی، معلوم ہویا سجنا حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ سرکار، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار اور حضرت مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ سرکار انہاں دی بیوی اسماء بنت امیس دے وچوں جڑیاں اولاداں پیدا ہوئیاں او آپس دے اندر بہن بھائی لگے، ذرا بول سبحان اللہ۔ انہاں دے تے انج رشتے نے، انج آپس دے اندر شیر و شکر نے، تو جدا کرنا تینوں حیا نہیں آندی؟ اگے سن میرے ملت دے نوجوان اپنے ایمان نو تازہ کر۔ حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ سرکار کا نکاح حضرت ابو بکر صدیق دے بیٹے حضرت سیدنا عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی صاحبزادی دے نال ہویا، یعنی حضرت عبد الرحمن بن ابو بکر دے حضرت امام حسن پاک داماد سن۔ آئے ہائے بولو سبحان اللہ۔ حوالہ بہار الانوار جلد نمبر 44 صفحہ نمبر 240 تے حوالہ موجود ہے، با حوالہ گل پیا کرنا، ذرا بول سبحان اللہ۔ حتیٰ کہ شرح نہج البلاغہ دے اندر آندا وے جلد نمبر 4 صفحہ نمبر 5 تے کہ یکے بعد دیگر حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نکاح مبارک کے اندر حضرت عبد الرحمن بن ابو بکر دیاں دو صاحبزادیاں آئیاں نے، بولو سبحان اللہ۔ اللہ اکبر۔ حتیٰ کہ طبقات الکبریٰ جلد نمبر 8 صفحہ نمبر 422 تے حوالہ موجود ہے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار کا نکاح بھی حضرت عبد الرحمن بن ابو بکر دی بیٹی دے نال ہویا ہوئے۔ ان دوستان گرامی توجہ فرمانا میرے ملت دے نوجوانا، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دور مبارک دے اندر جد مدائن فتح ہویا ہوئے، بادشاہ دیاں دو بیٹیاں شہزادیاں مال غنیمت دے اندر آئیاں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار عرض کر دینے، اے ابا جان ایک شہزادی دا نکاح میں عبداللہ دے نال فرما دے۔ حضرت عمر پاک فرما دینے پتر شہزادی ہے تے شہزادے حسین واسطے ہونی چاہیے۔ میں کہنا ماں کمینیا جے اگر
نبی دے صحابہ اہل بیت دشمن ہوندے تے شہزادی دا نکاح کیا حضرت عمر پاک امام حسین دے نال کردے نظر آندے؟ معلوم ہویا سجن سن ہاں تا حضرت امام حسین نو ترجیح دیتی ہے اپنے بیٹے دی بجائے. ہاں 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 بول حضرت شہر بانو دا نکاح حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ سرکار نے حسین پاک دے نال فرمایا اور دوسری شہزادی دا نکاح حضرت محمد بن ابو بکر رضی اللہ تعالی عنہ سرکار دے نال فرما دیتا. اللہ اکبر کبیرہ. دوستان گرامی توجہ فرمانا. اللہ تعالی نے مہربانی فرمائی امام حسین رضی اللہ تعالی عنہ سرکار دا جن نال نکاح ہویا حضرت شہر بانو نال. حضرت شہر بانو وچوں پیدا ہویا حضرت امام زین العابدین جس نو بیمار کربلا کہا جاندا. ہائے ہائے ہائے. حضرت محمد بن ابو بکر رضی اللہ تعالی عنہ سرکار دا جن نال نکاح ہویا شہزادی دے نال شہر بانو تے محمد بن ابو بکر دی جڑی بیوی سے دونوں آپس دے اندر بہنا سن ان دے نال جن دا نکاح ہویا اس شہزادی دے وچوں پیدا ہویا حضرت سیدنا قاسم بن محمد ابو بکر رضی اللہ تعالی عنہ سرکار. اللہ اکبر کبیرہ. معلوم ہویا اس رشتے دے صاحب نال امام زین العابدین بیمار کربلا اور حضرت سیدنا قاسم بن محمد ابو بکر رضی اللہ تعالی عنہ سرکار یہ آپس دے اندر لگے خالہ زاد بھائی. ہائے ہائے بول سبحان یعنی امام حسین دا پتر تے محمد بن ابو بکر دا پتر قاسم یہ دونوں آپس دے اندر خالہ زاد بھائی لگے اور رشتے دا ویکھ نہ پاکاں دے انہاں دے اندر ونڈیاں پانا تینوں حیا نہیں آندی کہ باہر والے نہیں در والے نہیں بلکہ نبی دے صحابہ گھر والے نے. ذرا بول سبحان باحوالہ گل پہ کرنا وا مناقب آل ابی طالب جلد نمبر 4 صفحہ نمبر 56 تے حوالہ موجود ہے. کشف الغمہ جلد نمبر 4 صفحہ نمبر 247 تے حوالہ موجود ہے. باحوالہ گل پہ کرنا. ذرا بول سبحان اللہ. دوستان گرامی توجہ فرمانا میرے ملت نوجوانوں. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار دی پڑپوتی حضرت سیدہ ام فروہ رضی اللہ تعالی عنہا بنت قاسم بن محمد بن ابو بکر صدیق دا نکاح حضرت سیدنا امام حسین دے پوترے سیدنا امام محمد باقر دے نال ہویا. اللہ اکبر کبیرہ. قربان جاواں خود حضرت سیدنا امام جعفر صادق فرماندے نے شیعہ دی کتاب دے اندر حوالہ موجود ہے اصول کافی جلد نمبر 4 صفحہ نمبر 491 تے حوالہ موجود ہے. با حوالہ گل پہ کرنا وا حضرت سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے حضرت ام فروہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نانا بھی لگدا وے دادا بھی لگدا وے. آپ فرماندے نے اس رشتے دے صاحب نال حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار میرے نانا جان لگدے نے. تے میں انہاں رافضیاں خارجیاں نو کہنا وا تانوں حیا نہیں اوندی انہاں دے اندر ونڈی پا دے انہاں جدا جدا کر دیاں. نبی دے صحابہ ایک نے اور گھر والے نے. خبردار انہاں نو باہر والا آکھیا. ذرا بول سبحان اللہ. اور حضرت امام جعفر صادق فرماندے نے اللہ تبارک و تعالی مینوں عزت عطا نہ کرے جو میں اپنے نانا ابو بکر صدیق نو برا بھلا آکھاں. آپ فرماندے نے کوئی اپنے ابا نو برا بھلا کہندا ہے. حضرت سیدنا امام حسن مجتبی دی صاحبزادی ام الحسن دا نکاح سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سرکار دے نواسے حضرت سیدنا عبداللہ بن زبیر دے نال ہویا ہے. باحوالہ شیعہ دی کتاب زندگانی حسن مجتبی جلد نمبر 2 صفحہ نمبر 271 تے حوالہ موجود ہے. باحوالہ گل پہ کرنا. ذرا بول سبحان اللہ. خلیفہ دوم حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی صاحبزادی
حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا دا نکاح 3 ہجری دے اندر حضور پاک سرکار دے نال ہویا تے اس رشتے دے حساب نال حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار نو حضور دا سسر پاک ہون دا شرف حاصل ہے. ذرا بول سبحان اللہ. تے انہاں نو دوبارہ والا کہنا تینوں حیا نہیں آندی رافضیہ با حوالہ گل پہ کرنا وا تاریخ ائمہ شیعہ دی کتاب صفحہ نمبر 148 مصنف اس کتاب دا سید علی حیدر نقوی مطبوعہ لاہور تذکرہ حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا. آہا بول سبحان اللہ. ہن صدقے جاواں قربان جاواں میرے ملت نوجواناں توجہ فرمایا. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار مولا علی مشکل کشا شیر خدا دے کول حاضر ہوئے. عرض کردے نے اے مولا علی مشکل کشا سرکار اپنی لاڈلی شہزادی حضرت فاطمہ بنت فاطمہ دا نکاح میں عمر دے نال فرما دے رو. امام حسین دی ہمشیرہ محترمہ دا نکاح میرے نال فرما دے رو. حضرت مولا علی سرکار فرما دے نے اے عمر پاک اے رشتہ میں فلاں واسطے رکھیا ہویا ہے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار عرض کر دے نے اے مولا علی سرکار میں عمر نو نکاح دی خواہش نہیں ہے, بس میرے سامنے حدیث مصطفیٰ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا جدو قیامت کا دن ہوئے گا سارے رشتے ناطے ٹوٹ جان گے, ایک میں محمد آل محمد کا رشتہ ناتا قائم رہ جائے. حضرت فاروق اعظم فرماندے نے فرمایا اہل پاک میں اس رشتے ناطے نو ہمیشہ واسطے نبی دے نال قائم رکھنا چاہنا. ذرا بول سبحان اللہ. باحوالہ شیعہ دی کتاب بہار الانوار جلد نمبر 42 صفحہ نمبر 493 تے حوالہ موجود ہے. باحوالہ گل پہ کرنا وا. اور سنیاں دی کتاب صحیح بخاری شریف جلد نمبر 1 صفحہ نمبر 403 تے حوالہ موجود ہے. باحوالہ گل پہ کرنا. ذرا بول سبحان اللہ. اور شرح نہج البلاغہ کے اندر بھی یہ حوالہ موجود ہے. دوستان گرامی سندا جا اور اپنے ایمان تازہ کرتا جا. نبی دے صحابہ دی اہل بیت دے نال رشتہ داریاں بیان کر رہے ہیں اور انہاں دے منہ تے تماچا وے جڑے نبی دے صحابہ نوں در والا تے باہر والا کہندے نے. مستدرک حاکم دے اندر آندا ہے جلد نمبر 3 صفحہ نمبر 92 تے حوالہ موجود ہے. حضرت سیدنا عثمان غنی دی نانی ام حکیم جنہاں نوں البیدا بھی آکھیا جاندا وے اے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی سکی پھپھی جان نے. اور حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالی عنہ دی صاحبزادی نے اس رشتے تے اعتبار دے نال حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار انہا دی والدہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی پھپھی زاد بہن لگیاں نے. اللہ اکبر کبیرہ. تو دوستان گرامی حضرت سیدنا ذوالنورین رضی اللہ تعالی عنہ سرکار اس رشتے دے صاحب نال حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے بھانجے لگے. ذرا بول مزے نال سبحان اللہ. ہن دوستان گرامی توجہ فرمانا. حضرت سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار بیان فرماندے نے. شیعہ دی کتاباں دے اندر بھی آندا ہے, سنیاں دی کتاباں دے اندر بھی آندا ہے یکے بعد دیگر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے اپنی دو صاحبزادیاں دا نکاح حضرت عثمان غنی دے نال فرما چھوڑیا. تاکہ شیعہ دی کتاب شرح نہج البلاغہ کے اندر آندا ہے حضور نے فرمایا اے عثمان غنی سرکار اگر میری تیسری بیٹی ہوندی میں اس دا نکاح تے عثمان دے نال کر چھوڑدا. شرح نہج البلاغہ کے اندر آندا وے شیعہ لکھ دے نے کہ حضور صلی اللہ علیہ وسلم سرکار نے ارشاد فرمایا کہ اے عثمان غنی اگر میں محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں تو میں انہاں دا نکاح یکے بعد دیگر
تے عثمان دے نال فرما دیندا ذرا بول سبحان اللہ تو اسی لیے میرے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت سرکار بول اٹھے نور کی سرکار سے پایا تو شالا نور کا نور کی سرکار سے پایا تو شالا نور کا نور کی سرکار سے پایا تو شالا نور کا ہو مبارک تجھی کو زمران جوڑا نور کا اللہ اکبر کبیرہ دوستان گرامی توجہ فرمانا غور فرمانا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار دا پوترا حضرت عبداللہ بن عمر بن عثمان دا نکاح حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ سرکار دی صاحبزادی فاطمہ بنت حسین دے نال ہویا اللہ اکبر کبیرہ گویا حضرت عثمان غنی دا بیٹا حضرت امام علی مقام امام حسین دا داماد ہویا ذرا بولو سبحان اللہ اور امام حسین دے دو عثمانی نواسے پیدا ہوئے اس بی بی پاک دے وچ ایک دا نام محمد اصغر ہے دوسرے دا نام قاسم ہے اور ایک نواسی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئی یعنی دادا لگے حضرت عثمان غنی آہا دماد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اور پوترا سرکار حضرت عثمان غنی دا اور دماد حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا انہاں دیاں انج رشتہ داریاں نے ایک نے گھر والے نے انہاں نوں باہر والا کہنا گھر والا کہنا تینوں حیا نہیں آندی ذرا بول سبحان اللہ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ سرکار دی صاحبزادی عائشہ بنت عثمان دا نکاح مولا علی دے پتر حضرت امام حسن دے نال ہویا وے اور حضرت امام حسن دے شہادت تو بعد شہادت جامع نوش فرمان تو بعد اس بی بی پاک دے نال نکاح حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ سرکار نے فرمایا بحوالہ مناقب آل ابی طالب جلد نمبر 4 صفحہ نمبر 39 کے حوالہ موجود ہے بحوالہ گل پہ کرنا ہوں گویا حضرت امام حسن اور حسین رضی اللہ تعالی عنہ سرکار دونوں حضرت سیدنا عثمان غنی دے داماد ہوئے ذرا بولو سبحان اللہ اور پنجویں پشت مبارک دے اندر جا کے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سرکار کا سلسلہ نسب حضور صلی اللہ علیہ وسلم دے نال مل جاندا ہے پنجویں اور چھٹی پشت دے اندر ماں تے باپ دی طرفوں آہا بولو سبحان اللہ ایک گھر والے نے نبی دے صحابہ باہر والے نہیں کوئی حیا کریا کر رافضیہ مناخر دے اندر میں حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار دی رشتہ داری ثابت کرنا چاہنا ہوں اہل بیت کرام دے گھرانے دے نال ذرا بولو سبحان اللہ آپ حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی نے کاتب وحی نے امیہ بن شمس بن عبد مناف سے جا کے آپ کا سلسلہ نسب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے نال مل جاتا ہے آپ دی ہمشیرہ محترمہ حضرت امیر معاویہ سرکار دی بہن حضرت ام حبیبہ دا نکاح حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کے نال ہویا اس رشتے دے صاحب نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک سرکار دے سالہ جی ہوئے اور امت مصطفیٰ دے مامو جان ہوئے ذرا بولو سبحان اللہ باحوالہ شیعہ دی کتاب تاریخ یعقوبی شیعی جلد نمبر 1 صفحہ نمبر 22 حوالہ موجود ہے
دا حوالہ گل پہ کرنا حتیٰ کہ ام المومنین حضرت ام سلمہ دی ایک بہن چھوٹی اس کا نکاح حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال ہویا. اس رشتے دے نال ثابت ہویا حضرت امیر معاویہ اور حضور صلی اللہ علیہ وسلم سرکار دا سسر ایک ہی ہے. ذرا بول سبحان اللہ. تو انہاں نوں جھکا دو کرنا ہے. گھر والا کہنا ہے باہر والا کہنا تینوں حیا نہیں آندی لفظیہ خارجیہ. اگے سن حضرت سیدنا امیر معاویہ دی ہمشیرہ ہند حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے چاچا زاد بھائی دے صاحبزادے حارث بن نوافل دے نکاح دے اندر آئیاں نے. اللہ اکبر. اصحابہ جلد نمبر 4 صفحہ نمبر 409 تے حوالہ موجود ہے. شرح نہج البلاغہ دے اندر بھی حوالہ موجود ہے. دوستان گرامی حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی حقیقی بھانجی لیلا دا نکاح حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال ہویا ہو. یعنی امام حسین دے صاحبزادے حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی نانی امام حسین دی ساس جڑی ہے وہ حضرت سیدنا علی اکبر دی نانی ہوئی. رشتے سن اپنے ایمان نو بچا کیوں نہ تے منہ تے تماچا ماریا کر جڑا انہاں میرے نبی دے یاراں دے اندر وچ پاندا وے انہاں نو جدا جدا کر. اللہ قرآن فرماندا ہے قل لم وعد اللہ الحسنى سارے صحابہ دے نال خیر دا وعدہ فرما رہے جنت دا وعدہ فرما رہے. او کمینیا صحابہ اور اہل بیت کرام دے گھرانے دے اندر ونڈی پان والا دو کون کھلنا وے. آخر دے اندر ایک روایت سنانا وا حضرت امیر معاویہ دے بارے تے ایک گل سناواں گا ابو بکر عمر دی محبت دی تے ایک پیر باو دا شعر تے اس تو بعد محفل دا اختتام. بول سبحان اللہ. صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا. حضرت سیدہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے جس دن حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار حضرت ام المومنین ام حبیبہ رضی اللہ تعالی عنہا تے گھر دے اندر جلوہ فرما سن. یکدم دروازہ کھڑکیا حضور صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا دیکھو کون ہے. حضور صلی اللہ علیہ وسلم دسیا گیا کہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار آئے نہیں. حضور نے فرمایا انہاں اندر آن دیو. صدقے جاواں میرے ملت دے نوجواناں غور کرنا توجہ فرمانا. حضرت امیر معاویہ سرکار نے اپنے کان مبارک دے اندر قلم ٹنگی ہوئی ہے. اس حال دے اندر حضور دے گھر مبارک دے اندر داخل ہوئے. حضور فرما دے نے اے عثمان اے کان دے اندر کنا دے اندر قلم کس مقصد واسطے ٹنگی ہوئی ہے. آپ عرض کر دے نے یا رسول اللہ اللہ رب العالمین اور اس کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم واسطے اس قلم میں پیار کیتا. حضور فرماتے نے امیر معاویہ اللہ تعالیٰ تیرے نبی دی طرف سے تجھے بہتر جزا عطا کرے. حضور فرماندے نے امیر معاویہ خدا کی قسم میں تینوں لکھنا صرف اس لیے سکھایا ہے تاکہ تو اللہ دی وحی لکھے. چھوٹے موٹے کام ہر کم میں اللہ دی وحی دے نال کرنا. بولو سبحان اللہ. صدقے جاواں میرے ملت دے نوجواناں قربان جاواں. تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا امیر معاویہ اللہ رب العالمین تینوں ایک قمیض پہنائے گا اس کے متعلق تیرا کی خیال ہے. تو حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا آپ کھڑیاں ہو گئیاں دوڑ کے حضور دی بارگاہ کے اندر حاضر ہوئیاں سامنے آ کے بیٹھ گئیاں. عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اللہ تبارک و تعالی میرے بھائی امیر معاویہ نو قمیض پہنائے گا یعنی خلیفہ بنائے گا. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہاں لیکن اس کے اندر تکلیف ہے. حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے بارگاہ رسالت دے اندر یا رسول اللہ وہ دعا دے چہرے والا واللہ دیاں زلفاں
والیا سونیا کملی والیا سونیا تے پیارے محبوبہ پھر انہاں واسطے دعا فرما دے امیر معاویہ واسطے دعا فرما دے حضور نے دعا فرمائی اے اللہ معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو ہدایت عطا فرما بد خلقی تو بچا دنیا اور آخرت کے اندر اے نبی مغفرت فرما اللہ اکبر کبیرہ حتیٰ کہ عمر بن عاص کہندے نے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سنیا میں کہ کریم آقا صلی اللہ علیہ وسلم اس طرح امیر معاویہ واسطے دعا فرماندے سا کہ اے اللہ تعالی امیر معاویہ نو کتاب دا علم سکھا شہرات تسلط عطا کر اور عذاب جہنم تو بچا لے ویکھ میرا پاک نبی جس واسطے دعا فرماوے اور جس دے گھر دے اندر حضور دا رشتہ ہوئے اور امت مصطفیٰ دا مامو ہوئے انہاں تو در والا کہنا بار والا کہنا رفضے دن حیانے آگئی نبی دے صحابہ ایک نے کار والے نے ذرا بولتا سے سبحان اللہ باہ والا البدایہ والنہایہ جلد نمبر 8 صفحہ نمبر 121 تے حوالہ موجود ہے با حوالہ گل پہ کرنا ذرا بول سبحان اللہ حتیٰ کہ البدایہ والنہایہ جلد نمبر 7 صفحہ نمبر 120 مطبوعہ باروت ریاستی 36 اندت بھی حوالہ موجود ہے ذرا بول سبحان اللہ ان میں گل کرنا اے رافضی خارجی جڑے نے اے شیعہ لانتی جڑے نے حضرت ابو بکر و عمر نو برا بھلا کہندے نظر آندے نے کہ غالی جڑے نے حتیٰ کہ گانا بھی کردے نے حضرت ابو بکر و عمر نو تے میں اینا محباں دے کول پوچھنا وا جن جس دے نال تسی دعویٰ کر دیو محبت دا مولا علی سرکار وہ تا ابو بکر و عمر دے نال اینا پیار کردا ہے اپنے پتراں دا نام ہی ابو بکر و عمر تک چھوڑ دا ثابت کرنا وا شیعہ دی کتاب الارشاد شیخ مفید جلد نمبر 1 صفحہ نمبر 129 تے حوالہ موجود ہے کہ حضرت مولا علی سرکار نے اپنے پتر کا نام ابو بکر رکھیا دوسرے کا نام عمر رکھیا ذرا بول سبحان اللہ حتیٰ کہ مولا علی دے پتر امام حسن مجتبی نے اپنے پتر کا نام ابو بکر رکھیا دوسرے کا نام عمر رکھیا بحوالہ شیعہ دی کتاب الارشاد شیخ مفید جلد نمبر 1 صفحہ نمبر 373 تے حوالہ موجود ہے بحوالہ گل پہ کرنا ذرا بول سبحان اللہ حتیٰ کہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے بھی اپنے پتران دا نام ابو بکر و عمر رکھیا حوالہ الارشاد صفحہ نمبر 130 تے حوالہ موجود ہے شیعہ کی کتاب مناقب آل ابو طالب جلد نمبر 4 صفحہ نمبر 113 تے حوالہ موجود ہے با حوالہ گل پہ کرنا ذرا بول سبحان اللہ معلوم ہویا مولا علی دے پتران ہوئی امام حسن تے حسین و ابو بکر دے نال اینا پیار سی کہ اینا بھی اپنے پتران دا نام ابو بکر و عمر چا رکھیا ہے ہاں بولو سبحان اللہ حتیٰ کہ امام زین العابدین پاک حسین دے پتر دی کنیت ابو بکر ہے بحوالہ بہار الانوار جلد نمبر 2 صفحہ نمبر 10 پہ حوالہ موجود ہے بحوالہ گل کا کرنا وا حضرت سیدنا امام موسیٰ کاظم آپ نے اپنی بیٹی دا نام آپ نے اپنے بیٹے دا نام عمر رکھیا اور بیٹی دا نام عائشہ رکھیا شیعہ دی کتاب کشف الغمہ جلد نمبر 2 صفحہ نمبر 221 تے حوالہ موجود ہے بحوالہ گل کا کرنا وا حتیٰ کہ کہندے نے شیعہ دی کتاب النجم الثاقب جلد نمبر 1 صفحہ نمبر 31 تے حوالہ موجود ہے بحوالہ گل کا کرنا وا کہندے نے امام مہدی سرکار دی کنیت ابو بکر ہوئے گی ایک اور گل تو پردہ ہٹانا وا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا جتھے اج دربار ہے پتہ ہے آپ دے آسے پاسے کون ستے نے کون آرام فرما رہے ہیں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا ایک بھائی ابو بکر آپ دے سجے پاسے لیٹیا ہوئے اور کھبے پاسے آپ دا بھائی مولا علی دا پتر عمر لیٹیا ہوا
اے رافضی خارجی کیوں نہیں بیان کرتے؟ انہاں نوں حیا نہیں آندی؟ حضور نو ابو بکر و عمر دے نال اتنا پیار ہے کہ حضور نے اپنے نال ابو بکر و عمر نو اج بھی سوایا ہویا ہوئے۔ امام حسین نو ابو بکر و عمر دے نال اتنا پیار ہے، آپ نے اپنے بھائیاں نو ابو بکر نو عمر نو اپنے نال سوایا ہویا ہے۔ ذرا بول سبحان اللہ۔ تینوں ان پھر بہت کلام سناواں، ذرا بول سبحان اللہ۔ سلطان فرماندا وے عاشق سوئی حقیقی جڑا جڑا عاشق سوئی حقیقی جڑا یارا قتل مشوق دے منے وہ عشق نہ چھوڑے باہو مکھ نہ موڑے ہمیں سہ تلواروں کھنے جدول ویکھے راز مہیدہ لگے اسے بنے سچا عشق حسین علی دا سر دے راز نہ بنے دعا ہے رب العالمین سانو سارے نو عمل دی توفیق عطا فرماوے، نبی دے صحابہ اور اہل بیت کرام دے نال پیار محبت کرن دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔